حاجی امیر مختار سعودی عرب تو اور ساڈے بھائی ملک زین سرفراز اور ساڈے بھائی حافظ قاسم انہاں دی نظر انہاں دی پرزور فرمائش تے پروگرام دا آخری سانگ اس تو بعد شیرا جی بسم اللہ ڈھولے نو گل سمجھاوا بسم اللہ کراں ساڈی تانگ لہا چھوڑے ماشاءاللہ کیا بات ماشاءاللہ اسویں اس دے گھر ناویں سوں بہت شکریہ او وی ساڈے گھر نایا وے بہت شکریہ جی بھلا بھلا شکریہ جوانا صاحب اچھی محبت اسویں پاسا کر کے لنگ سوں آہا او وی کڈ کر کے کر کے لنگ جاوے اساں در بند کیتے ہن اساں در بند کیتے ہن بوہے بوہے والا چھوڑے Oh, okay.
اسی بلائیے تے نہیں آندے او